زنا تے بدکاری دے اڈے بنائے نے انہاں نے. عورتاں دا مدرسہ زنا بدکاری دا اڈا بنیا ہے. تسی نہیں جانتے میں تہاڈی منڈی انہاں نو دلہ نہ آکھاں تے اور میں کی آکھاں. اینا سوراں نو کبھی عمر بن عبد العزیز ورگے بادشاہ دی حکومت ہوندی, اورنگزیب عالمگیر ورگے دی حکومت ہوندی, قسم خدا دی اینا سوراں دے منہ وچ تیر مار مار کے انہاں ظالماں نو ٹنگیا جانا سی سریام چوک وچ. اج جنہاں نے عورتاں دے مدرسے بنائے ٹرکی نے, ٹرکی بندہ عورت دا مدرسہ بنائے گا یا زانی ہوگا, دو باتاں ذہن وچ رکھ لے. شرک تے جڑا ایڈا ہی دلیر ہو جائے ایتھے بیٹھ کے ممبر تے آکھے حیا کرو اے حیا کرو اے, چل کے لوکاں دی کڑیاں نو پڑھائی جاوے. ایتھے بیٹھ کے درس حیا دا دے گھر دا لگے کہ جوان کڑیاں سامنے با کے آ کے پڑھو میں تانوں حاملہ فاضلہ بنا دیں. بڑا ہی افسوس ہے یار, کڈا کمینہ مولوی ہونا ہے, وہ کڈا جرت کڈی کر رہا دین اتے, کڈی وہ دلیری کر رہا, پتہ نہیں انہوں عذاب سہن دا کوئی شوق ہے. ایک ہوندا ہے گناہگار اسی ہیں یار, سب مجرم لوگ, لیکن ایویں کہ جان بوجھ کے تے نہ کرے بندہ. ایک بندہ جاندا پیا بھی یہ غیر عورت ہے, میں غیر بندہ, میرے کول نہیں پڑھ سکتی, پھر جان بوجھ کے انہوں پڑھائی رکھنا. جان بوجھ کے بی بی ڈگ پوے تو انہوں آخنا ہوش کر. افسوس ہے یار, بڑی افسوس کی گل ہے یار, عجیب تماشا لا لیا قوم نے. گل کرنے والے کی کریے, میرے حضرت صاحب نے واقعی 14ویں صدی دا 15ویں صدی دا شعر آپ نے کیسا فرمایا کہ آپ نے فرمایا سچ کہتے ہیں تو بنتی ہے جان پر, چپ رہتے ہیں تو بنتی ہے ایمان پر. جے سچ کہنے تے جان تے بن جانی, جانی دشمن بن دے, چپ رہنے تے ایمان نہیں رہنا. ہن اساں جے تانوں دسیے نا تے جڑا تسی انہاں لوگ ساڈے کول آوندے ہو, کم از کم تہاڈا ذہن انہاں کو تے پتہ تانوں چل گیا بھی مولوی جوان عورت نو قرآن نہیں پڑھا سکدا. ساڈا اسلام آندا ہے انا مولوی بھی جوان عورت کو نہیں پڑھا سکتا. لنگڑیاں لولیاں نہیں پیاں بچدیاں تے جیڑیاں سونیاں ہونگیاں او کیویں بچ سکدیاں. ننکانے شہر ہے جے دوواں لتاں تو مزدور بچی سی ہیگی جوان سی, اے ننکانے شہر او مولوی جوان کڑیاں نوں پڑھاتا سی, کڑیاں ساریاں ختم تے بھیجیاں, اس کلی نوں اوتھے رکھ لے, بچی ہون جو خوبصورت سی, اون دے نال بغیرتی کیتی. مزور یار کی حد کتنے تک اسی پہنچ گئے یار. میں نا حضرت فاروق اعظم ورگی کدی حکومت آوے نا, انہاں کتیاں نوں سولی تے ٹنگ کے انہاں دی کھل لائی جاوے. اینا سورا نو پتہ لگے نبی سونے دی شریعت دی مخالفت بھی کرنی, زنا تے بدکاری دے اڈے بنائے نے انہاں نے. عورتاں دا مدرسہ زنا بدکاری دا اڈا بنیا ہے. تسی نہیں جانتے میں تہاڈی منڈی والے گل کھول کھول کے کراں تے تہاڈے رشتہ دار کنے ہون گے میرے نال رس بین کے. عورت ساڈے نبی دی شریعت آکھدی ہے اگر عورت نے قرآن ناظرہ نہیں نہ پڑھ سکی, اینو قیامت والے دن پوچھ نہیں ہونی بھی تو قرآن ناظرہ کیوں نہیں پڑھیا. بس جا کوئی مولوی پاکستان دا لیا کے میرے نال بات گل کر, او ثابت کر دے میں دعویٰ کیتا ہے بھی اگر عورت نے ناظرہ قرآن بھی نہیں نہ پڑھ سکی, اوندا پڑھان والا کوئی غیر بندہ سی, اپنا انہوں لبا نہیں جن کو چاچا بابا ماما ماسی پھپھی خالہ گھر چ نہیں سی کوئی, تے غیر بندے کو پڑھنا پینا سی. جے انہیں اس نیت نال غیر بندے کو نہیں پڑھیا, انہوں ناظرہ قرآن پڑھن تے بھی قیامت والے دن رب نے پوچھنا نہیں تو ناظرہ قرآن کیوں نہیں پڑھیا.
اگر کوئی مولوی ثابت کر دے بھی قیامت والے دن عورت نو پوچھیا جانا ہے تو قرآن حفظ کیوں نہیں کیتا، تو ناظرہ کیوں نہیں پڑھیا، تو دارابا یاد رکھو عالمہ کورس کیوں نہیں کیتا، اگر کوئی ثابت کر دے قسم خدا دی میرا سر وٹ دیا جے قیامت والے دن انہوں پوچھیا جائے۔ صرف جان بوجھ کے اپنی دکانداریاں بنائیاں نے، اپنے کھان دے ٹکر دے لالچ بنائے نے، ٹکر بھی وادو تے ٹھرک بھی وادو تے زنا بھی وادو بدکاری وادو۔ مینوں قسم خدا دی رب طاقت دے نا تے سارے مولوی جڑے نا انہاں نوں کھسی کر دیاں۔ اج جنہاں نے عورتاں دے مدرسے بنائے ٹرکی نے، ٹرکی بندہ عورت دا مدرسہ بنائے گا یا زانی ہوگا، دو باتاں ذہن وچ رکھ لیں۔ شرکپور شہر دا مولوی ہے، انہاں دا بدکاری کرن دا طریقہ تانوں دساں۔ بچی جوان سبق پڑھن آئی ہے، ساڈے اوتھے دوست نے حافظ نواز صاحب شرکپور شہر قاری، ایک میں دا نام چلو بچا دینا، پھر بھی کئیوں دے شدے ایتھے منن والے ہون گے، بہت بڑا بڑا قاری ہے۔ بچی جوان دے کول پڑھنا ہی خوبصورت اور ٹانے دی، ٹانا ہے پرا دریا دے کڑے۔ ہن انہوں نے بچی میرے کمرے چ بھیجو دفتر چ، جڑیاں اوتھے باجیاں ہوندیاں نے نال پڑھان والیاں، او ایتھوں منڈی فیض آباد دیاں جڑیاں اوتھے پڑھاندیاں۔ انہاں سارے دی آپس وچ سیٹی رلی ہوندی، تسی سمجھدے ہو کہ دین ہے؟ قسم خدا دی میرے اگے قرآن جے اے دین دے مدرسے نہیں جے، نہ کوئی دین لبدا جے اوتھے بدکاری ہوندی۔ میں کہ قرآن رکھ کے جڑا جھوٹ بولے انہوں کلمہ نصیب نہ ہو۔ ایک بار مہینے میں عورت نپاک ہوندی، جد عورت نپاک ہوئے اسلام آندا تو قرآن نو ہاتھ نہیں لا سکتی۔ 8 دن 10 دن انہیں نپاک رہنا، ساڈا اسلام آندا تو قرآن نو ہاتھ، نماز۔ انہاں نوں پوچھے نا مولویاں نے، جنہ جڑی عورت نپاک ہو جائے انہوں کدی چھٹی دیندے نے بھی تو گھر چلی جا؟ تینوں ہن چھٹی ویکھ ساڈی عورت دا عزت حکم ہے وے کہ اگر بچی جوان ہو گئی ہے نا، بیٹی ہے، بیٹی نو حیض آیا ہے تے ماں نو پتہ لگے باپ نو پتہ نہ لگے، باپ نو پتہ نہ لگے کہ میری تھی جوان ہو گئی، ماں دسے، بیوی اپنے خامد نو دسے کہ اللہ دے بندیا ساڈی بیٹی جوان ہو گئی۔ باپ نو نہ پتہ چلے اس گل دا، ایڈا پردے والا مسئلہ ہے عورت دے حیض والا۔ لیکن جدو مولوی کی کرتے ہیں، انہوں نے سامنے انہوں نے کڑی دے ہاتھ پینسل پڑائی، دوجی کڑی نے اگے قرآن رکھ دینے، تو اس کڑی نو تو پینسل نال ورقہ تھلی آ، اس دلے نو پتہ لگ جائے گا بھی اے کڑی نو حیض آیا ہے، پینسل نال ورقہ تھل رہی ہے۔ ساڈی عزت دا مسئلہ سی پر دلے مولوی نو پتہ لگ گیا، پیو نو پتہ لگن دی اجازت نہیں پر مولوی نو پتہ لگن دیا ہے۔ کوئی میرے تے ناراض ہوئے تے ہو جاوے پلیو، اساں تے گل حق دی کرنی، گل غلط جے، جیڑا پیر رنا نو کول باوے او ٹھرکی جے، پیر باوے عورتوں نو ٹھیک ہے مجبوری ہوندی پردے وچ، جڑا آمنے سامنے منہ ننگے کرا کے کول با لوے انہوں کدی پیر نہ سمجھے، انہوں کبھی بھائی براؤ مولوی او بچی پہلے دن آئی ہونو، او بچی نے نا مولوی نے آن کے کانڈ تے ہاتھ لایا، انہاں دے گھروں بی بی لسی لین مولوی دے گھروں روز جاندی سی، اس بی بی وڈیری مائی سی، انہیں سانو گل سنائی، انہیں شرکپور کاٹ تو انجن ہوئی ہے نا، کاٹ تو تھوڑا جگہ تے انج کر کے مدرسہ ہوندا ہے،
بچی نو آخیا بھی سبق انہیں ٹیچر پہلے انہوں دی ہوندی ہے کہانیاں ہوندیاں نے ٹیچر مولوی دی پہلے کہانیاں ہوندیاں جڑیاں پڑھاندیاں ہوندیاں انہوں نے آخیا بھی یہ بچی میرے کو آئی نہیں مولوی آئی تے مولوی نے نا پیار دیتا پہلے سر تے پھر کنڈ تے ہاتھ لایا انہیں جلے کنڈ تے ہاتھ لایا تے بچی ٹپ پئی آخر حیا تے ہوندا ہے مسلمان دی دھی وہ پیچھے ہو گئی انہیں کہا بیٹا میری بیٹی ہو تو ماشاءاللہ میری بیٹی ہو میں تانوں مولوی دساں کنجر دلہ کھانگڑ دھیاں ہوندیاں پتر جوان استاد جی تسی ساڈے استاد ہوئے کی کر رہے ہو اچھا بیٹا کچھ نہیں چلو جاؤ انہیں کہا اچھا تو میرے اگے بول پئی استانی نو آندا اینو سبق چوکھا دے دے انہیں سبق جتھے دینا سی 1 ورقہ انہیں دے دیتے 2 ورقے صبح انہیں کہا استاد جی اے بچی سبق نہیں یاد کر رہی انہیں سبق نہیں یاد انہیں کہا اینو میرے دفتر وچ بھیج دیو ہن انہوں سزا کی دتی مولوی کلا دفتر جوان کڑی انہوں آخیا تم بھی اپنے چنی اتار کے رکھ دے تینوں سزا ہے کی میں کھڑیاں کر کے کھلو جا میرے سامنے انہاں نو دلہ نہ آکھاں تے اور میں کی آکھاں انہاں سوراں نو کبھی عمر بن عبد العزیز ورگے بادشاہ دی حکومت ہوندی اورنگزیب عالمگیر ورگے دی حکومت ہوندی قسم خدا دی انہاں سوراں دے منہ وچ تیر مار مار کے انہاں ظالماں نو ٹنگیا جانا سی سریام چوک وچ اونوں کہندا ہن سنا ہن میں ہاتھ لاواں پھر بعد 5 منٹ نو کلاری رکھیا پھر قریب جا کے بیٹا باواں تھلے کر پیار دتا پیار دے کے نال ہی اندے سینے تے ہاتھ لایا انہاں دے انج ہاتھ دے بدتمیز میں ہنے فون کرنی اونے شام میں اپنی ماں نو فون کر دی میں اوہی لفظ بول رہا جڑے او مائی نے ساڈے سامنے دسے سن تے اس بی بی نے او مائی نو دسے بھی اے کام ایتھے او مائی کہندی اما سانو ایتھے پڑھان کلے ہی یا انہیں دے لفظ ہی ایڈا بولیا سی میں ایتھے نہیں بول سکتا او ماں ہوندی لگی اونے صبح دا ٹائم ہے مائی ہوندی آ گئی رات انہیں فون کیتا سویرے ہوندی او کڑی دی ماں آ گئی اونے اوندیا سارا مدرسہ کٹا سی تے مولوی دی داڑھی تو پھڑ لیا اونے ایک چاٹ ادھر ماری چاٹ ماری تے مولوی اون دے پیراں تے ڈگ پیا تے ادھروں بی بی لسی لین والی انہاں دے گھر وڑ گئی جیڑی بی بی نے پھر ساری گل سن کے پھر نال قاری نواز صاحب نے انہوں نے دسی انہاں دے ذریعے میرے کول تسی حال ویکھو انہیں آخیا میں ہنے اپنے پتراں نوں آخیا تیرے ڈکرے کر دینے معافیا مانگ مانگ کے میں مولوی ہاں میں دین والا میں قاری ہاں قرآن دا صدقہ ہی مینوں معاف کر ظالما تو قرآن دا واسطہ پانا انہاں دے کوئی قرآن دے واسطے نہیں انہاں سوراں نوں ٹنگنا چاہیدا اور جتھے تسی ویکھو گے کڑیاں جڑا محتمم ہوئے گا انہاں دے منڈے وچ لگے پھرتے نے جوان کڑیاں انہاں دے کپڑے استری کرن تے یہ وہ سارا کچھ بین کھلون ہر شے ہوندی جے تانوں کی دساں بس اگے عقل مند واسطے اشارہ کافی ہے بس اگر حالے بھی کوئی نہ سمجھے پھر اللہ ہی حافظ ہے اساں سمجھا دتا جنوں تسی دینی مدرسے سمجھ دیو نا جنوں تسی دینی مدرسے سمجھ دیو میں تے بس اے سمجھنا بیلیا عزت اودوں ہی بچنی ہے جدوں اوندا محافظ اوندا پیو ہوے اوندا بھرا ہوے اوندا بھائی ہوے اوندا ماما چاچا اوندا محافظ تے جے مامے چاچے کول ٹچ موبائل ہوے تے او بھی محافظ کوئی نہیں میرے کول یار ٹائم کوئی نہیں ہاں جے محافظ ہون تے ٹھیک محافظ بندہ میرے بھراؤ میں تانوں پتے دی گل دس رہا جے مامے کول چاچے کول ٹچ موبائل انہیں رکھیا ہوئے سارا دن ویندا ہوئے چلاندا ہوئے انہوں ٹچ موبائل نو انہوں کدی پنیوی تے بھتیجی دے سامنے کول نہ بیٹھ دیا جے کلیاں اگر بھتیجے کول ٹچ موبائل ہوئے سارا دن چلاندا ہوئے تو انہوں پپھی دے کول کلیاں نہیں رہن دینا پیو دے کول ٹچ موبائل ہوئے چلاندا ہوئے ہر بغیرتی انہیں ویکھی ہوئے او کدی دھی دے کول نہ پوے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی گل سنانا اے گلاں بیلیا سینے وچوں پار لنگن والیاں گلاں نے
ایویں نہ سمجھا جے تساں انہاں نوں ہولا نہ سمجھنا نکا نہ سمجھنا بہت وڈی گل کر رہے ہیں میں ممبر رسول تے بیٹھا میرے اگے قرآن پہ آئے بات عرض کرنا چاہنا بیلیو اس گل نوں ہولا نہ سمجھا جے حضرت فاروق اعظم سرکار اپنے گھر دی دروازے دی دہلیز دے وچ تے دہلیز تے بیٹھ کے لتاں باہر لمکا کے آپ بیٹھے بازار لے منہ کر کے ایک صحابی کولوں گزریا انہیں سلام بلایا واہ دیر ہو گئی تے واہ دیر بعد وہ ظہر تو بعد کہ ادھر واپس آیا کم کر کے تے حضرت فاروق اعظم اوتھے ہی بیٹھے سن او عرض کردا ہے حضور خیر تے ہے تسی صبح ہی میں ویکھیا ایتھے بیٹھے ہوں واپس میں آیا تسی یہ جناب ہوری ایتھے بیٹھے نے پریشانی تے نہیں کوئی آپ نے فرمایا بیلیا پریشانی تے کوئی نہیں پر میری جوان بیٹی کلی گھر ہے او بولتے صحیح ہے صوفی میری بیٹی جوان ہے اور بیٹی کون سی نبی پاک سرکار دی بیوی سی حضرت ام حفصہ سن بیٹی او جڑی بیٹی دا سرکار نال نکاح شریف ہویا سی او بیٹی آپ نے کیا کہ میری بیٹی اج گھر آئی ہے ملن واسطے تے میری بیوی گھر کوئی نہیں او تے اپنے بیٹے دے نال کسے دی تعزیت واسطے گئے نے یا تعزیت یا کسے شرعی کام واسطے باہر کوئی شرعی کام واسطے باہر نکلدے سن او اپنے میری بیوی اپنے بیٹے دے نال باہر تعزیت واسطے کسے کام واسطے گئے نے شرعی حاجت واسطے میری بیٹی کلی ہے گھر تے میں تاں باہر بیٹھا اے کیندی گل ہے بیٹی سی جوان شادی شدہ سی تے حضرت فاروق اعظم نے فرمایا او یار جنہ دے بارے میرے نبی فرمان کہ اگر نبی ہونا ہوندا تے میرے بعد عمر نے ہونا سی او باہر بیٹھے نے جوان بیٹی کلی گھر ہے حضرت ابو بکر صدیق آپ گھر نے سرکار نے اجازت منگی آپ دی بیٹی گھر ہے آپ گھر اجازت منگی سرکار نے اندر تشریف لے گئے حضرت ابو بکر صدیق تے آپ دی باپ تے بیٹی سن گھر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر تسی کون ہو باپ بیٹی جی حضور باپ بیٹی آپ نے فرمایا تیسرا تواڈے نال شیطان ہے تساں تے باپ بیٹیو پر تیسرا شیطان ہے انہاں دے وچ تے شک نہیں سی کیتا جا سکدا او تے چنگے کامل لوگ سن صرف سرکار سانو سمجھا رہے سن جی حضرت فاروق اعظم بھی سانو سمجھا رہے سن جوان بیٹی ہوئے تے باپ تے بیٹی کلے کمرے وچ یا کلے گھر وچ نہیں رہ سکدے تو آخنا چشتی صاحب ہولی ہولی سخت مسئلے ہی ہوندے جا رہے ہیں خیر تے ہے وے او بیلیو حیا ایندے ہی نہ دے حیا ایندے ہی نہ دے تے شرم ایندے نہ دے اگر نو سورے دے سر تے تیل نہیں لا سکدی نو سورے دیاں لتاں نہیں دبا سکدی اگر سورے نے نو نو شاوت نال ہاتھ لا لیا صرف ہاتھ تو پکڑ لیا ہاتھ تو اس وقت ان دی نو ان دے بیٹے دے نکاح وچوں نکل جائے گی اس وقت او عورت ان دے بیٹے واسطے ساری زندگی واسطے حرام ہو جانی ہے انہوں کوئی دنیا دی طاقت حلالے نال بھی حلال نہیں کر سکتی پوری دنیا دی طاقت سارے رسول اللہ دی شریعت کٹھی کرو اگر سورے نے نو گندی نیت نال صرف ہاتھ لا لیا بازو تو پکڑ لیا او ساری زندگی واسطے ان دے پتر واسطے حرام ہو جانی ہے حرام ہو جانی ہے حرام ہو جانی ہے
اگلی گل بھی دس اگر جوائی نے سس نو پیڑی نگاہ نال ہاتھ لا لیا شہوت دی نگاہ نال اے نہیں کہ بدکاری کر لی نہیں بدکاری نہیں صرف شہوت نال مس کر لیا اینو آکھدے نے حرمت مساہرات اگر جوائی نے سس نو مس کر لیا شہوت نال ساری زندگی اس عورت دی دھی اوندیاں پوتریاں اوندے وچوں جمن والیاں اوندیاں دوتریاں اس بندے واسطے حرام ہو جانیاں نے اس عورت دی تھی اون دے واسطے اگر شادی شدہ ہے ظاہر جوائی تاں ہی بنے گا شادی ہوئی اونے ساس نو گندی نگاہ نال ہاتھ لا لیا اون دی بیوی اون دے نکاح چوں نکل جانی تساں کہنا مولوی صاحب آپ مسئلے میں کیا میرے سونے نبی فرمایا سی جدوں قیامت نیڑے ہونی چوکھے بال حرام دے ہونے نے سساں نال ایتھے بدکاریاں کر کر کے تے بیبییاں نو لئی پھردے نے سورا نو نو ہاتھ بھی لا لیندا تے پتر نال بھی لگی پھردی ایک گل میں تواڈے پردے دی جڑے مسلمان میرے بھائی پردے والے او حیا والے انہاں نو ایک بات دستے ہیں پردے دی جوان بیٹی ہے گھر وچ بیٹی دا بستر علیحدہ ہوے بیوی دسے اپنے خاوند نو کہ میرا بستر فلانی تھاں تے ایتھے میری بیٹی ستی اگر مرد نو شہوت غالب آئی مسئلہ ذہن وچ رکھیا جائے بہت بڑا بریک مسئلہ ہے اگر مرد نو شہوت غالب آئی بی بی کول جان دی اونے غلطی دے نال جا کے اونوں نیرا سی رات پتہ نہیں چلیا اپنی بیٹی نو باہ تو پکڑ لیا نیرے وچ اس وقت اون دی بیوی اون دے حرام ہو جائے دین سمجھو دین صرف خالی نماز دا نا دین نہیں ہاں جی ساڈی پوری زندگی دے اندر جڑا ہے نا اسلام ہے مسلمان اینو آندے کم از کم اپنا ماحول معاشرہ وچ ایتھے سالیاں تے دیوراں دے سالی تے پنویا پردہ نہیں سالی تے پنویے دا انج پردہ سخت موت نے آپس